عذاب دیندا اے، تتیاں ریتاں تے نٹاؤندا اے، کوڑے ماردا اے، ظلم و ستم کردا اے۔ حضرت بلال حبشی نوں اینا کو تینوں ترس آؤندا اے ایہدے تے، تے جا ایہنوں خرید کے لے جا۔ ابوبکر صدیق فرماؤندے نیں، ظالما، میں تینوں آیا ای خریدن واسطے، کیونکہ ایہدا سودا کملی والے آقا دی بارگاہ دے اندر۔ ابوبکر صدیق فرماؤندے نیں، امیہ منگ، بلال دا کی منگدا؟ امیہ کہن لگا کہ اک غلام جیہڑا تیرا فلانا غلام اے، اوہ وی دے۔ اس توں علاوہ امیہ نے 100 گنا زیادہ قیمت منگی۔ حضرت ابو